صاحب، میں صدر اجازت نال اک پنجابی غزل، اک بولی، فیر اجازت جناب۔ جے تاں بالی جاندی نہیں۔ ایتھے آ جا۔ جے تاں بالی جاندی نہیں، فیر اگ پالی جاندی نہیں۔ نہیں، اک ہور۔ گل سجناں دی من لئیے، گل سجناں دی من لئیے، میتھوں ٹالی جاندی نہیں۔ اور شعر سنیے گا، تیری یاد چ سونہہ رب دی، تیری یاد چ سونہہ رب دی، گھڑی کوئی کھالی جاندی نہیں۔ اور سجنا تیرے وچھوڑے دی، سجنا تیرے وچھوڑے دی پیڑ سنبھالی جاندی نہیں۔ دن ہووے یا رات ہووے، دن ہووے یا رات ہووے، اکھ چوں لالی جاندی نہیں۔ مہربانی جناب۔ دن ہووے یا رات ہووے، اکھ چوں لالی جاندی نہیں۔ ایہہ تے دلا انج ہونا سی، ایہہ تے دلا انج ہونا سی، ہونی ٹالی جاندی نہیں۔ اور مقطع جی، دل پرچاون لئی رفتہ، دل پرچاون لئی رفتہ، خام خیالی جاندی نہیں۔ اور جے تاں بالی جاندی نہیں، فیر اگ پالی جاندی نہیں۔ اور اک بولی جی، تیرے آؤن دی امید تے میں جینا، تیرے آؤن دی امید تے میں جینا، ویکھیں مان میرا توڑ نہ دیویں۔ تیرے آؤن دی امید تے میں جینا، ویکھیں مان میرا توڑ نہ دیویں۔ اور اک جناب قطعہ ہے اردو دا وی سن لو، اس بعد اجازت جناب، مہماناں نوں سننا ہے۔ نہیں فکر اب ہے مجھے سازشوں کی، نہیں فکر اب ہے مجھے سازشوں کی، بھلا دی ہیں میں نے رتیں چاہتوں کی۔ اور تیرے ایک اشارے پہ جاں پیش کر دوں، تیرے ایک اشارے پہ جاں پیش کر دوں، کبھی بات کرنا نہ تم قاتلوں کی۔ اور ہمیشہ رہے گی ادھوری کہانی میری چاہتوں کی، میری خواہشوں کی۔ میرے پاس جب تک ہے تیری تمنا، نظر میں میں کھٹکوں سدا حاسدوں کی۔ اور مجھے اپنی چاہت میں شامل تو کر لو، مجھے اپنی چاہت میں شامل تو کر لو، پڑے گی ضرورت نہ پھر محفلوں کی۔ اور ہیں فضلی بٹیرے ذرا سوچ لینا، ہیں فضلی بٹیرے ذرا سوچ لینا، کہاں فکر ہوگی انہیں منزلوں کی۔ اور مقطع جی، تیرے دکھ کا ساتھی ہے رفتہ یقیں کر، تیرے دکھ کا ساتھی ہے رفتہ یقیں کر، گھڑی تجھ پہ آئے نہ مشکلوں کی۔ نہیں فکر اب ہے مجھے سازشوں کی، بھلا دی ہے میں نے رتیں چاہتوں کی۔ بہت مہربانی جناب، اجازت، شکریہ جناب۔ افسانہ میرا خیال ہے بھئی ایہہ آپاں نوں مکا دتا سی۔ ایہہ اک افسانہ دوسرا بن گیا ہے، مہمان آ گئے وچ۔ پنجابی دا اک مختصر جیہا افسانہ تہانوں سنا کے تے اجازت چاہواں گا کہ جلدی مک جاوے۔ اک پنڈ دا نمبردار ڈاڈھا کبا تے اکھڑ ہا۔ پنڈ دے کسے بندے اوہدے منہ تے تاں کی آکھنی، کنڈ پچھوں وی کدے اوہدے بارے کوئی گل نہیں کیتی۔ کیوں جے اک ادھاں نوں وی کنڈ چھڈ چپاں لگیاں ہوئیاں۔ پنڈ رہن والے نمبردار دے شریک تے باقی وسنیک ہک کم ضرور کردے ہن کہ اندرے اندر کلجھدے رہنا، کیوں جے ہور تاں کجھ کر نہ سکدے۔ پتہ نہیں کیہڑے کمی دی ہاہ پئی تے نمبردار نوں موہرکا تاپ چڑھ گیا تے کجھ دناں بعد اوہ مر گیا۔ اوہنوں دفناون توں بعد نمبردار دے ہک شریک پنڈ دے لوکاں نوں ہک تھاں اکٹھیاں کیتا تے آپ اوتھے نویں نمبردار ہوون دا سب نوں دسن دے نال نال پچھلے نمبردار دے ظلم دیاں کہانیاں وی سنائیاں۔ وچوں ہک کمی بولیا کہ نمبردارا، جس ویلے اوہ ظلم تے زیادتیاں کردا رہیا، اس توں ستا ہویا ہاویں؟ نویں نمبردار جیہڑا کہ پرانے دا شریک وی ہا، گل سن کے آپ دی دونالی اتاں چا کے چنگے زور نال پچھیا، کیہڑا اے بدتمیز جیہڑا ٹاں ٹاں پیا کردا اے؟ اوہ کمی تاں کمی، دوئے سارے وی چھہ گئے۔ پورے مجمعے نوں سپ سنگھ گیا، کسے دی مونگ وی نہ نکلی۔ نویں نمبردار دونالی ہٹھاں کر لئی تے آکھیا، میں اس ویلے اوتھے ہی ہاں جتھے اس ویلے توں ایں۔ بہت شکریہ۔